وسلم. اس نام نو بھی اللہ نے بڑیاں شانہ دیتیاں تے اس نام والے دا صدقہ کائنات نو اللہ نے شانہ عطا فرمائی. عرب دے اندر کافراں نے سنیا سی نا تے انہاں نے 6 بندے او جے تیار کیتے کہ انہاں دا نام محمد رکھیا کہ سنیا ہے بڑی شان والا ہوئے گا، بڑے مقام والا ہوئے گا، بڑیاں عزتاں والا ہوئے گا، بڑی شان و شوکت رب عطا کرے گا. 6 بندے انہاں چنے تے انہاں دا نام رکھیا، مگر شان تے امام الانبیاء نو ملنا سی نا. ناکام ہو گئے. جدو ناکام ہوئے پھر یہودیاں ایک سازش کی تھی. اور یاد رکھو میں عرض کر جاواں کہ لفظ محمد صلی اللہ علیہ وسلم دے معنی کی نے جو کتب روایات وچ ملدا ہے. فرمایا الذی یحمد حمدا بعد حمد محمد صلی اللہ علیہ وسلم. فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم وہ نے کہ جنہ دی بار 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 تعریف کیتی جاوے. حضور دا نام پاک ہی سرکار دا سب تو بڑا ذکر ہے. بار بار ذکر کیتا جاوے. سرکار دے نام پاک دے معنی یہ نے. تو یہودیاں نے بخاری شریف دے اندر یہودیاں نے سازش کیتی، کہن لگے کہ ایک پاسی اسی مخالفت کرنے ہاں برداشت نہیں کر دے، ایک پاسی اسی انا بغض عداوت رکھنے ہاں، تو پھر کٹھے ہو کے اسی بہ کے گل بھی کرنے ہاں تے کہنے ہاں محمد نے اے فرمایا ہے صلی اللہ علیہ وسلم، محمد نے انج آکھیا صلی اللہ علیہ وسلم. اور نالے اسی انہاں نال بغض رکھنے ہاں، نال انہاں دی اسی تعریف بھی کرنے ہاں. انہاں کہا پھر کی کریے؟ انہاں کہا انج کرو کوئی ایہو جہا نا رکھو کہ اسی انہاں دی گل بات کریے نا انہاں دی تعریف نہ ہوئے. اسی نا چاہن وچ بھی انہاں دا نا لے کے تعریف، کیونکہ محمد صلی اللہ علیہ وسلم اے ہے ہی اے دا معنی یہ بنتا ہے کہ بار بار تعریف کیا گیا. اسی تعریفاں کرنے اسی تے توہین والے ہاں، تعریف والے تے نہیں. تے پھر اسی نام بھی لینے ہاں تے کرنی گل بھی کرنی پیندی ہے. تے کی کیتا جائے؟ انہاں سوچو بچار کر کے نا ناؤز باللہ انہاں حضور نبی کریم علیہ السلام دے نامے محمد صلی اللہ علیہ وسلم نو نا مزمم ناؤز باللہ اے لفظ تیار کیتا بگاڑ کے. صحابہ کرام علیہ رضوان نے جدو سنیا نا یہودیاں دیاں زباناں چوں کہ سرکار دا انہاں نا تے اس طرح پکارے ہے تے صحابہ دیاں اکھاں چ آنسو آ گئے. حضور نال محبت ہوئے تے ہو جی ہوئے، جدے نال پیار ہوئے نا او دی ہر ادا پیاری لگدی ہے، او دا نام ہی پیارا ہوندا ہے. امام الانبیاء علیہ السلام صحابہ حاضر خدمت نبی کریم امام الانبیاء علیہ السلام نے بخاری شریف دے اندر سرکار نے فرمایا صحابہ جی آقا فرمایا کیوں رو رہے ہو؟ عرض کی تھی مازاغ دے کاجل والیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا مدینے دیا تاجدارا اس واسطے پیرونے کملی والیا اے یہودیاں نے سازش کر کے کریم آقا توڑا نام نامی اسم گرامی جڑا ہے انہوں جناب سرکار مدینہ امام الانبیاء نو آکھن لگے سونیا توڑا نام نامی اسم گرامی رب کائنات نے محمد رکھے آئے صلی اللہ تعالی علیہ وسلم. پر سونیا اے جڑے یہودی نے انہاں نے اس نام نو تبدیل کر چھڑے آوے، اس نام نو بدل دیتا ہے، اے نام مزمم پکار دے پینے. امام الانبیاء مسکرا پے مدینے دے تاجدار نبی مصطفیٰ جان رحمت خدا دی خدائی دے بادشاہ نے فرمایا اے میرے صحابہ غم نہ کرو، میرے صحابہ پریشان نہ ہو، وہ اے پتہ نہیں کنوں مزمم آہدے نے میرے رب نے مینوں تے محمد بنا کے گلے آئے، مینوں تے میرے رب نے محمد بنا کے بھیجے آوے. اے پتہ نہیں کنوں کہندے نے اے دا کوئی مزمم ہوئے گا جدا نام مزمم پکار دے نے. مینوں تے خالق کائنات نے قرآن وچ بھی فرما دیتا ہے محمد الرسول اللہ
مینوں تے رب نے محمد صلی اللہ علیہ وسلم بنا کے بھیجے آوے. تو عزیزان گرامی اسے واسطے صحابہ کرام رضوان خوش ہو گئے, صحابہ دے سینے ٹھر گئے. اج اسی غلامان مصطفیٰ وی صدیاں بعد امام الانبیاء دا نام نامی آندا ہے, ساڈے سینے ٹھر جاندے نے. اساں جناب وجدانہ کفیت وچ آ جانے ہاں تے کیوں نہ آئیے, اسے واسطے کہنے ہیں سانو سارے ناواں چوں سونے دا اینا سونا سانو سارے ناواں چوں سرکار دانا سونا آکھو سانو سارے ناواں چوں سرکار نہ سونا سانو سارے یا شہراں چوں آقا دا گراں سونا سانو سارے یا شہراں چوں سونے دا گراں سونا. جدے نال محبت ہووے, جدے نال پیار ہووے, او دا نام بھی پیارا لگدا ہے, او دا شہر بھی پیارا لگدا ہے. اسے واسطے غلامان مصطفیٰ امام الانبیاء دے نام نامی اسم گرامی نال بھی پیار کر دینے, حضور دے شہر مدینہ نال بھی پیار کر دینے. سانو سارے یا ناواں چوں سرکار دانا سونا آکھو ذرا سانو سارے ناواں چوں سرکار دانا سونا سانو سارے شہراں چوں سونے دا گراں سونا. سرکار نے فرمایا انہاں دا کوئی مزمم ہوئے گا جنہوں مزمم کہندے نے, مینوں تے اللہ نے محمد بنا کے بھیجے صلی اللہ علیہ وسلم. عزیزان گرامی اے نام نامی اسم گرامی دنیا چ بھی مشکل کشائے, قبر وچ بھی مشکل کشائے, میدان محشر بھی کام آن والا ہے. اے نام ایسا نام ہے. آؤ ذرا امام یوسف نبہانی رحمت اللہ تعالی علیہ شواہد الحق دے اندر نقل کر دینے, شہر فاس دے اندر ایک وڈیری بی بی رہندی سی تے دنیا چ رہ کے انہیں جدوں کام کاج کرنا مشکل آ جانی, مصیبت آ جانی, ڈر لگنا, اس بی بی نے امام نبہانی لکھتے ہیں کہ انہیں کرنا کی اپنی آنکھاں تے ہاتھ رکھ کے آکھنا یا محمد و یا رسول اللہ, حضور دا نام پاک پکارنا, یا انج کہہ لو کہ اکھاں تے ہاتھ جدوں ڈر لگنا مشکل ہونی, شہر فاس وچ رہن والی بی بی انج اکھاں تے ہاتھ رکھ کے آکھنا المدد یا رسول اللہ, المدد یا محمد, تو فوری اور ڈر ختم ہو جانا, مشکل حل ہو جانی, مصیبت پریشانی مک جانی. امام نبہانی رحمت اللہ علیہ نقل کرتے ہیں ویلا گزرتا گیا, وقت بیتتا گیا, ایک وقت آیا کہ کل نفس ذائقۃ الموت, بی بی دا وصال ہو گیا, بی بی فوت ہو گئی. گھر والیاں غسل دا کفن دا اہتمام کیتا, جنازہ پڑھیا, لاہد چ اتار دیتا, قبر چ دفن کر کے واپس آ گئے. کسی رشتہ دار نے یا کسی او دے بیٹے نے خواب وچ ویکھیا تے ویکھ کے کہن لگا, پوچھیا اما سنا قبر وچ تیرے نال کی بنے ہے, قبر والے معاملے دی سنا, تیرے نال کیسا قبر وچ اللہ پاک نے سلوک کیتا ہے. امام نبہانی رحمت اللہ علیہ نقل کردے نے
کہ وہ بی بی بول کے کہندی ہے کہ میں ستے ہی خیراں نے، کوئی گل بات ایسی کوئی معاملہ نہیں اما، منکر نکیر قبر وچ آوندے نے، حساب ہوندا ہے، سوال و جواب ہوندے نے۔ مائی نے مائی نے کہا پترا میرے نال دے ہو جا کوئی، انہاں کہا کیوں نہیں، ہر قبر چ منکر نکیر اتر دے نے، اسا علماء کولو سنیا ہر قبر چ حضور نے فرمایا منکر نکیر آ کے حساب کر دے نے۔ کہ اما تو انہیں کیا گل تے کوئی نہیں، تسی جدوں مینوں دفن کر کے واپس پرتے ہو نا تے بس اینا کو ہویا ہے کہ میری قبر چ دو بندے آئے ڈراؤنیاں شکلاں والے، انہیں کہا اما وہی تے منکر نکیر نہیں، وہی تے سوال کرنے والے، سوال و جواب والا سلسلہ انہاں ہی تے کرنا۔ اما نے گل تے سنو، عزیزان گرامی امام یوسف نبہانی رحمت اللہ تعالی علیہ نقل کر دینے شواہد الحق پڑھ کے ویکھو، آپ فرمان دینے مائی بول کے جواب دین دی، خواب دی اندر جواب دین دیئے، کہن دیئے پترو یاد رکھ لو میرے نال کوئی اے ہو جیا معاملہ پیش نہیں آیا، جدوں میری قبر وچ آئے نے تے ڈراؤنیاں شکلاں لے کے آئے نے، پترو تانوں پتہ ہے دنیا چ رہ کے جدوں مینوں خوف آندا سی، جدوں مینوں ڈر لگدا سی، پھر میں کی کرنی سا، اکھاں تے ہاتھ رکھ کے امام الانبیاء دا نام پکارنی سا، اکھاں تے ہاتھ رکھ کے میں نبی کریم امام الانبیاء نو پکارنی سا، تے جدوں میری قبر دے اندر جناب جدوں میری قبر دے اندر ڈراؤنیاں شکلاں والے اترے نے، پترو میں ڈر گئی، بیٹا میں ڈر گئی، گھبرا گئی، دل جڑا میرا دل میرا دہل گیا، فوری طور تے میں اکھاں تے ہاتھ رکھیا، اکھاں تے ہاتھ رکھ کے ودوہا دے چہرے والے نو پکارے آوے، مدینے دے تاجدار نو پکارے آوے، میں کہنی المدد المدد سرور انبیاء، المدد المدد سرور، آنکھو آنکھو میرا نبی مدد کردا جے کوئی شک نہیں ہے دے اندر، المدد المدد سرور سرور انبیاء، سارے آنکھ چھڑو المدد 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 سرور انبیاء، میرا کوئی نہیں آقا تیرے سوا، پترو جدوں میں ڈراؤنیاں شکلاں ویکھیاں، اکھاں تے ہاتھ تر کے آکھیا میرا کوئی نہیں آقا تیرے سوا، للہ کر دو کرم صدقہ حسنین کا، للہ کر دو کرم صدقہ حسنین کا، المدد المدد سرور انبیاء۔ بی بی کہندی میں جدوں اکھاں تو ہاتھ پیچھا کیتے کوئی شے ہی اوتھے نہیں،